کائنات کے لوگوں سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ کائنات کے لوگوں جو مسلمان نہیں ہوئے حضرت محمد صلی اللہ علیہ وسلم ایک دن حضرات مکیوں پار پہاڑی دے تشریف فرما گئے حضرات سیرہ ابن حشام دے اندر یہ واقعہ موجود ہے میرے دل مرشد پاک علیہ الصلوۃ والسلام پہاڑی تے بیٹھے ہیں ابو جال آ جاندا ہے آن کے آندا محمد کے اپنے کولوں بیٹھ کے گلاں بنا لینا ہے مکے آن کے آندا میرے تے قرآن نازل ہو رہا ہے کائنات کے لوگوں حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے ابو جال دی کسے بھی گل دا جواب نہ دیتا حضرات کئی ویلے اے چپ نالوں وڈا ہور جواب ہی کوئی نہیں ابو جالب کہہ رہا وے گلاں کر رہا وے بالآخر ظالم نوں غصہ آ جاندا ہے انہیں جو پتھر اٹھایا تے میرے تیرے محبوب دے سر پاک دے اندر مار دے میرے تیرے مرشد پاک علیہ السلام زخمی ہو جاندے نے حضرات میرے آقا تو اٹھ دے نے گھر آ جاندے نے یہ سارا ماجرا سارا واقعہ حضرت حمزہ دی لونڈی پہلے ہوئی ہے حضرت حمزہ دی لونڈی ہے سارا واقعہ پہ تک دی ہے حضرت حمزہ شام شکار تو واپس آئے نا آندھی ہے حمزہ اج تو بعد اپنے آپ نو چودھری نہ کہلاوے حمزہ اج تو بعد اپنے آپ نو سردار نہ کہلاوے حمزہ اج تو بعد اپنے آپ نو وڈیرا نہ کہلاوے اے بی بی نالے روئی جا رہی ہے نالے گلاں کری جا رہی ہے حضرت حمزہ پوچھ دے گئے بی بی دس دے صحیح گل کی ہوئی ہے کیوں روئی جا رہی ہے آندھی میں حمزہ میں ویندیا جوندا باپ عبداللہ زندہ ہوندا ابو جال نوں کیویں مار کے چلا جاندا کائنات دے لوگوں ماپے بیٹھے اولاداں والے جے حضرات والدین دا بڑا سہارا ہویا کردا بندے دے کول کچھ بھی نہ ہوے کڈ تے پیو موجود ہوئے بندہ تے مینوں کسے دی کوئی پرواہ نہیں میرے نال میرا باپ موجود ہے کائنات دے لوگوں حضرت حمزہ دی لونڈی آندی ہے میں بیٹیا تے عبداللہ زندہ ہوندا تے ابو جال اونوں مار کے چلا جاندا میں بیٹیا تے محمد نو وہ ابو جال کیویں تکلیف پہنچا کے چلا جاندا حضرات میرے حمزہ نے کمان پکڑی ہے سیدھے کعبۃ اللہ دے اندر چلے جاندے ابو جال اپنے یاراں بیلیاں دے نال بیٹھا وے آندا میں محمد نو نعوذ باللہ تکلیف پہنچا کے آیا حضرت حمزہ گئے نا کمان ماری ظالم دے سر دے اندر آندے ہوئے ابو جال اگر اج تو بعد میرے محمد دی طرف آنکھ اٹھائے گا تیری آنکھ کر دیاں گا اگر ہاتھ چکے گا تیرا ہاتھ کٹ دیاں گا کائنات دے لوگوں حضرت حمزہ تو سیدھے میرے آقا دے کول چلے جاندے نے نبی علیہ الصلوۃ والسلام دے کول آن کے حضرت حمزہ آندے اے میرے بھتیجے محمد خوش ہو جا راضی ہو جا سونیا میں تیرا بدلہ لے کے آ رہا ہاں کائنات دے لوگوں جڑا جواب آمنہ دے لال علیہ السلام دے دیتا ہے لکھا من سونا ہوئے لکھن دے قابل ہے کائنات دے لوگوں میرے تیرے مرشد پاک فرمان دے اے میرے چچا جی میں تے بدلے لین دنیا تے نہیں آیا سونیا میرے آقا کیویں بدلہ نہیں لیندے اللہ فرمان دے گے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم لوگوں میرے تیرے مرشد پاک فرمان دے رہے چچا جی مینوں راضی کرنا اپنی زبان تو کلمہ پڑھ دے ہو حضرات بالآخر حضرت حمزہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے ہیں حضرات میرے حمزہ دین اسلام دا کم کر رہے ہیں
الیہ راجعون حضرات وحشی دوڑ کر کے ہندا دے کول چلا جاندا ہے آندا ہے بھی ہندا لیا میرا انعام کرام مینوں دے دے میں حمزہ نو قتل کر کے آ گیا وا میں حمزہ نو شہید کر کے آ گیا وا ہندا دی ہوئے وحشی میرے دل نو اجے بھی سکون نہیں پہنچیا حمزہ دے جسم دا ایک ایک انگ کٹ کے لے آیا کائنات دے لوگو اج مینوں تینوں اسلام دی قدر اس کر کے نہیں میرا تیرا اسلام واسطے کیا کچھ نہیں حضرات آسانہ ہندیاں میں ہو جان میرے تیرے کان تے چوں تک نہیں ہلدی حضرات اسلام درجت کائنات دے لوگو نماز دی دعوت دینا پیا دے میرے تیرے کان تے چوں تک نہیں ہلدی وجہ کی ہے میرا تیرا اسلام واسطے لگیا کچھ نہیں حضرات وحشی آ جاندا ہے میرے حمزہ دے جسم دا ایک ایک انگ کٹ دیتا جاندا ہے اکھاں میرے حمزہ دیاں کٹ لیاں جاندیاں نے ہونٹ میرے حمزہ دے کٹ دیتے جاندے نے زبان میرے حمزہ دی کٹ دیتی جاندی ہے سینہ چیر کے کلیجہ کٹ لیا جاندا ہے کائنات دے لوگو حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا کٹیا پٹیا لاشا میدان احد دے اندر پہ ہے آقا علیہ الصلوۃ والسلام ہے لاشاں دی شناخت کر رہے ہیں ایک صحابی آندے اللہ دے نبی جی ایک لاش ظالم نے اندے نال ظلم والی اخیر کیتی ہے محبوب سونیا سمجھ نہیں آ رہی وہ لاش کیڑے بندے دی ہے کائنات دے لوگو امام الانبیاء پیغمبر ہے میرے تیرے محبوب علیہ السلام ہے میرے تیرے دل دی بہار ہے آمینہ دلال علیہ السلام آ جاندے نے آن کے اس لاش تے کھڑے ہوئے نا میرے آقا دیاں اکھاں چم چم برس پہ دیا نے میرے تیرے محبوب علیہ السلام ہے زاروں کے تار ہوئی جا رہے ہیں اکھاں دے اندروں آنسو بہائی جا رہے ہیں آقا علیہ السلام صحابہ پوچھ دے گئے محبوب سونیا ایک گندی لاش ہے آقا فرماندے نے ہے میرے صحابہ یہ کوئی اور نہیں میرا چچا امیر حمزہ ہے رضی اللہ تعالی عنہ کائنات دے لوگوں میرے آقا چھم چھم رو رہے ہیں حضرات میرے آقا نو صحابی سوال کر دے اللہ دے نبی جی اینا رون دی کی وجہ ہے حضرات میرے تیرے مرشد پاک علیہ السلام آندے ہیں اے میرے صحابہ لوگ کرنا کر دے ہیں میں تے اپنے باپ دا چہرہ دیکھیا نہیں لوگ آندے ہیں کہ سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی شکل حضرت عبداللہ دے نال بہت زیادہ ملتی ہے حضرات میرے آقا رو رہے ہیں حضرت حمزہ دا لاشا سامنے پیا ہے سامنے نظرہ پہیاں حضرت سمیہ دے رضی اللہ تعالی عنہ کائنات کے لوگوں تو تنہ منٹاں دے اندر ہے اپنی گفتگو نو سمیٹاں گا سامنے نظرہ پہیاں حضرت سمیہ دے حضرات کون سمیہ میرے تیرے مرشد پاک علیہ السلام دی پھوپو حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ نے حضرت امیر حمزہ دی بہن سمیہ وے میرے آقا دے نے زبیر جا جلدی دے نال جا اپنی امی دے میری پھوپھی نو منع کر دے ہو انہاں نو کہو اللہ دے نبی علیہ السلام دے والو تانوں اگے آن دیاں اجازتاں نہیں تسی اگے نہیں آ سکدے ظالم نے لاش دے نال حال ہی اتنا برا کیتا وے او دیکھن دے قابل نہیں نالے بہن قدم برداشت کر دی ہے کہ ویر دے پیر دے اندر کنڈا بھی لگ جاوے حضرات حضرت سبیر جا کے آتے ہیں امی جان اللہ دے نبی علیہ السلام دی طرفوں اگے آمدیاں اجازتاں نہیں حضرت سبیر آمدیاں نے سبیر بیٹا اللہ دے نبی علیہ السلام جا کے کہہ دے محبوب سونیا تسی منع کر دیتا وے سبیر ایک قدم بھی اگے نہیں اٹھائے گی پر محبوب سونیا میں اپنے ویر دی لاش دے واہ ویلا کرن واسطے نہیں آئی
सलाम दे सहाबा ने दीन इस्लाम दी खातर ओ दीन जड़ा मैनू तेनू एक प्लेट दे अंदर रखया रखाया मिल गया, जिस दीन दी खातर मेरा तेरा कुछ नहीं गया, इससे करके मैनू तेनू दीन इस्लाम दी कदर नहीं, मैनू तेनू दीन इस्लाम दी कदर कीमत दा पता नहीं। अल्लाह को दुआ है अल्लाह जब तक जिंदा रखे, अल्लाह इस्लाम ते रखे, अल्लाह मौत दे सही माने के अंदर अल्लाह अकीदा तौहीद ते मौत नसीब फरमाए। जो कुछ बयान कीता है अल्लाह अपनी बारगाह के अंदर कबूल फरमा के मैनू तुहानू दे अमल करने दी तौफीक